تو خود بھی عین نور، تیرا سب گھرانہ نور کا، محمد سر وحدت ہے، رمز اس کی خدا جانے، شریعت میں تو بندہ ہے، حقیقت اس کی خدا جانے۔ اپنی زبان کو مٹھا چکرو، اللہم صلی علی سیدنا و مولانا محمد و بارک وسلم صلو علیہ۔ علی وہ ہے جس کا کعبہ احترام کرے۔ دیکھو عید نال ہاں اوکھا تا نہیں تھی جے ہاں اوکھا تھی دے تمہر انڈیا منہ کر ونجو پاکستان علی دا نا چون۔ علی وہ ہے جس کا کعبہ احترام کرے، فاطمہ وہ ہے جس کا استقبال نبیوں کا امام کرے، حسن وہ ہے جس کے نام خدا جنت عام کرے، حسین وہ ہے جو سر کٹا کر بھی تلاوت سرے عام کرے، خدا وہ ہے جو قطرے کو دریائے عام کرے، نبی وہ ہے جو خدائی کا اہتمام کرے، کعبہ وہ ہے جسے سجدہ خلق تمام کرے، نبی وہ ہے جسے کعبہ بھی جھک کر سلام۔ اور جڑا بیت اللہ دی ایٹ کل زیادہ موتا برے کے او چپ، باقی آنکھو چاہ السلام علیکہ یا سیدی یا رسول اللہ، یا رسول اللہ، السلام علیکہ یا سیدی یا نبی اللہ، السلام علیکہ۔ جڑا پوتر پیو کو سلام نہ کرے، جڑا پوتر پیو کو سلام نہ کرے بغیرت، جڑی قوم سردار کو سلام نہ کرے بے عقل بے وقوف، تے جڑا شاگرد استاد کو سلام نہ کرے او بے ادب تے گستاخ، تے جڑا امتی نبی کو سلام نہ کرے او بے ایمان تا ہو سکتے ایمان والا۔ قرآن آتے یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما، اگر ہے ایمان والا درودی پڑھی تے سلامی کثرت نال پڑھو چاہ السلام علیکہ یا سیدی یا رسول اللہ، والسلام علیکہ یا نبی اللہ وعلا آلکہ واصحابکہ یا جد الحسن والحسین۔ ساؤنڈ بہو سونا چلدا تا اللہ کو برکتہ پاوے، ایکو ساؤنڈ بکانے سو ایکو بات دیکھو انشاءاللہ سارے بڑھڑے نا انہاں دے کان ذریعے اوکے تھے۔ کیا بات ہے، ایک بندے قرضہ دیتے بائے دے گیتے جی میں آج گھن کے پیوے نے فجر کو تسبیح درود دی چھک ایک بندے قرضہ دیتے بائے نے گیتے دوست کو لی قرضہ کے دیتے اللہ اکبر، ان قرضہ جڑے دیتے سال گزر گئے، یار نے قرضہ واپس نہیں دیتا، ایک گال بغداد تھی، وہ شخص آ گئے وہاں کہ یار میرے پیسے دے، ان وقت ڈوک سنا دیتے، ان کو کاوے لگی جائے قرضہ دیتے، اٹھے قاضی وقت کل پہنچے، قاضی صاحب میرا یار ہے میرے پیسے نہیں دیتا، قاضی صاحب وہ مقروض کو سڑائے آوے کا کہتا ہے پیسے دے ہمیں دعویٰ کرنا لئی سچا، فیصلے کرنا لئی سچا، کہ جے کو لیتے کوئی سچا، اتنا ان مدعی پہلے کور دی گھڑی میں دے دے، اگو ایم میں نے ٹرک لائی بیٹھا پورا ڈپو جڑے کوڑا ہوئے فیصلہ نہیں تھی بنا، دعویٰ کرنا لئی سچا ہوئے، مدعی بھی سچا ہوئے، فیصلہ کونی صداقت ہوئے، جے کو لیتا گئے وہ بھی سچا ہوئے، رب دی رحمت آتی۔ سبحان اللہ، سبحان قاضی نے مقروض کو سڑائے طاقت ہے پیسے دے ملے، وہاں کے جی آقا صاحب میں دے پیسے دے ملے اور ٹھاما 1000 دینار دے ملے، میں گھنتے اور میں کو ڈوکھے میرے کو جلدی تھی نہیں سکتا پیا، قاضی صاحب کو کلے سڑے ڈوک سن کے فیصلہ کیتے کہ دہا دیئے اگر تے قرضہ نہ دیتا تیرا مکان ویچ کے تے قرضہ لہا چھوڑے سو، تیرا مکان ویچ کے اے ہون اٹھے جڑا مقروض ہے، پہلا دی دوجہ دی تریجہ سوتر کلو مساعد کلو ملیر کلو ہر دروازہ برادری دا کھڑکا ہے، کئی دروازہ نہیں کھولا جی میں آجئے چھوٹا بھیرا مار پوے وڈا بھیرا محرم تیری یہ جنی بالٹی بھری بدری کی پانی ٹھوکی پئی پھول تے جی دے پیٹا ری نہیں دیتا ٹھوکر دا مقصد بے بے دی کول کھانی دے مہینے دا راشن پچاویا موت پیا دیا ہمسایا فوت تھے پورے بازار چو مچھلیاں چاہی ودے ٹھوک دیا اچھاڑے جے کچھ تم نے سے پورے وہ اللہ اکبر دی میت کو اوکھا کر سکتے جیتے سکے ہمسائے کو عید علی چٹا سوٹ نہیں سے دیتا مرار دے بعد اچھاڑے سٹر دا کیا فیدہ کیا بات، کیا بات، پھول سٹر دا کیا فیدہ اجھے جیتے پھرا کو موٹا چڑے میں ہاں کپڑے چڑے میں ہاں ٹکو چڑے میں ہاں کپڑے چی دعا کرے دا راوے کیا بات، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ میں کو دا ای قوم دی سمجھ نہیں آدھی
अशहदु अल्ला इलाहा वाह वाह कमला कई जरे 2 किलो गोश्त खेल के हूं सौदर दे घर में गया ऊ क्वाक तू ही पका ते मैं कोई खवा ते आप ही खा वलु तबे के आग सुभान अल्लाह वलहम्दुलिल्लाह वला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर वला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह हिलाल अजीम अच्छी दे कलमा पढ़या मरने ले आपे आवे सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। अल्लाह खैर कहीं नहीं सुनी उठे खा रहे 2 डी बच गए तितरा रात क्या कीते मुसल्ला सकते मुसल्ला जेड़े सारे छोड़ वजन ता मुसल्ला नहीं छोड़ेगा बेशक याद रखी सारे छोड़ वो मुसल्ला सकते मकरूज ने वुजू कीते मुसल्ले ते बैठे रो रो के अल्लाह को किसी माले कहा अगे तक कर्जा हा हुन छाती में दी 4 सख्ती के काजी को पहुंच गया मसला कोई मेहरबानी फरमा आधे रो रो के दरूद पढ़े मी ये बगदाद दी गाली रो रो के दरूद पढ़े मी क्या था रोते रोते बशरी तकाजा आंख जो लगी है ए आंख बंद थई ए खोल गई यानी तमी सामने सोना मुस्तफा जाने रहमत हजूर में गुआदन जवान रोना उठी वक्त बादशाह भी ईसा बिन अली उनके कोल वंज मेरा सलाम ही दे तेरी इमदाद ही करे सुभान अल्लाह सुभान अल्लाह। आगे खाब हटे अल्लाह अकबर खुशबू खड़ी मेरी आंख खुली है मैं के मेरा वहम है हिक्का तकरार जो की थी मेरी दरूद पढ़ पढ़ के वहम है कथा मैं किता हजूर ना ना सुना है आप हर आशिक के घर तशरीफ लाते हैं हमारे घर भी हो जाए चरागा या रसूल अल्लाह अल्लाह अकबर ए वहम नहीं हजूर आने तवल जरूर आने बेशक आदे मैं वत वुजू की ते मुसल्ले ते बह गया परे भी दरूद ते उठाई वत ने दरा गई रो रो के हजूर ख्वाब विच वत आ गए कांड ते हाथ रखते ने जवान रोदा क्यों है ते कुनी भी भेजा सुभान अल्लाह। आदे मैं ख्वाब विच अर्ज की या रसूल अल्लाह जेदा तुसा ना दसे देवे ईसा बिन अली और तकड़ा वजीर है मैं को तो जानदा ही नहीं कोई निशानी होवे तो मैं वंजा क्या बात है क्या कोई बात निशानी ऐसा ही में दरूद नहीं पढ़ते कि सुन अल्लाह अकबर कोई निशानी होवे तो मैं वंजा हजूर फरमाए परेशान न थी उठी वो कोई निशानी दे और रोजाना इशा दे बाद ओ वजीर मैं मोहम्मद ते 1000 मर्तबा दरूद पढ़ दे सुभान अल्लाह सुभान 1000 मर्तबा दरूद पढ़ दे वो दूसरी निशानी देवी कि बोथा लेनी वो मेरा दरूद नहीं पढ़ा वो को आग कज़ा भी अदा करे ते मेरी इमदादी क्या बात वाह वाह सुभान वो अल्लाह। शख्स उठे खाबत मुक्के फजर दी नमाज पढ़ी सी अली बिन ईसा दी दरबार पहुंचे जड़े उत पहुंचे ना अल्लाह अकबर सुभान अल्लाह सुभान अल्लाह। सारे बैठे वजीर पूछे कीमे जड़े ओदी वारी है ना वहां के वजीर साहब कल्ला टाइम दे क्या बात टाइम कल्हा वहां के ठीक है सारे दी सुन दन आज ता साउदी सुन दे जड़ा गोदा हाथ उठे इतना तो सारे पियाले तकड़े उसन गिलास ही तकड़े ते जाटा हाथ उठे सटील वाला जिब्बा गिलास है वाह वे गोदा वाह तेरी टनेटी को सलाम है ना ना गुलामियो है जड़ी कुत्ते नाल ही प्यार सिखे दिएगा ये तो इंसान है ना नाराज तो नहीं है सुभान अल्लाह। अच्छा होली होली सुभान अल्लाह आखड़ी कि तई तवानी मछे ना निकली अच्छी आखड़ी वती ठाडी डाडी है वल हवा आई खोल पई ना सरायकी दा मकूल आए सिर वने आदत सिर वने या रसूल हक जारिया जिंदाबाद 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 या रसूल या रसूल अल्लाह या रसूल या लब्बैक लब्बैक या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक लब्बैक या रसूल अल्लाह। अल्लाह अकबर सिर वने ते हुन कब्र विच वने सिर ते फरिश्ता पूछे मन रब्बो का तुसा को सुभान अल्लाह फरिश्ता के सामने सोना कौन है मैं उन अरबी तो नहीं पढ़ता वाल तुसा जाट नाराज थी फरिश्ता के सामने कौन है तुसा को सुभान अल्लाह फरिश्ता के तोरा दीन क्या है तुसा को सुभान अल्लाह जे आदत चंगी लग पार वेसो सुभान अल्लाह सुभान अल्लाह। आदत सुनो वो मकरूज आके बैठे वजीर पूछे जी वहां के कल्ला टाइम दे वहां के बैठी सारे दी सुन गिना आखिर ते को टाइम दे मखसूस टाइम है दीगर थी गई है वो को कमरे च गया आप तख्ते बैठे मकरूज तल्ले
وزیر پوچھے کی میں عملت ہے وہاں کہ حضور دا سلام ہوئے دی اکھی جو ہنج نکلی ہے اے بھی تائم میں نے آتا اے تا وزیر ہن اے تا بادشاہی دے دے وہاں کہ حضور دا سلام ہوئے وزیر دی اکھی جو ہنج نکلی ہے وہاں کہ کی میں عملت ہے وہاں کہ پہلی نشانی حضور فرمیدن تو سا روزانہ عشاء دے بعد میرے محمد تے 1000 واری درود پڑھ دے وزیر کو نٹھے بھائیوں کے درود تا پڑھتا میں میری گھر والی کوئی پتہ نہیں سبحان اللہ پتہ چلو پڑھتا یہاں تا 1000 دا پتہ تا میں کوئی نال رحمن علی ایدہ واقع دوچی نشانی نبی سے دیتی ہے بہتا لے دی تو سا درود نہیں پڑھا کیا بات ہے کیا بات حضور فرمیدے اون دی قضائی کرو تے میری امداد ہی کرو وزیر دی اکھی چونکنے تھی گھن سارے تائم پی ایم میں نوئن شراب دے بوتنا تلے استغفار اتالی اجدائل سیدھی تا میں لیا دا اے مسلمان گھنی اے مسلمان گھن انہا دے آتا اگر محمدی تھی ونجل انہا دے میزائی شہادتہ دے سن انہا دے ہاتھ بھی شہادتہ دے سن خدا بھی قسم محمد دی شانتا ہوئے اگر ان دے ہاتھ دے پتھر دشمن دے ہاتھ دے چن اوہ پتھر بولے دن تو کلمہ ہی پڑھے بولے دے نہیں واہ بھائی واہ بھائی دشمن دے ہاتھ دے پتھر ہوئے ابو جہل دے ہاتھ دے پتھر ہوئے اور نبی دی شانت بولے اگر تو کلمہ پڑھ کے میں پڑھتے بے این میں نے پڑھ این پی اے پڑھ کونسلر پڑھ ہوئے محمدی تو تیری کرسی کی گواہی دے دی سبحان اللہ سبحان اللہ کیا بات ہے اور رو کے تلے لتھے وہاں کے تیرا قرضہ چوکا قرضہ چوکا وہاں کے بالکل بودھا لے دی میں سفر تو آیا تے تھکا ہویا آیا میں حضور دا درود پڑھ نہیں سکا رو کیا دے نبی ادائی جان دے قضائی اللہ اکبر انہاں کے اپنا فرض ناس ہوا کہ 1000 دینار دے منے نو دی ٹپ گن ڈاما دی پورا حال سنائے وزیر رو کے بھجے اپنی تجوری کھولے سی 1000 دینار دے دو تھے لیا چاہے آکے سی 1000 دیناری بھی قرضہ لہا اے 2000 دیناری بھی کاروبار کرتے بچہ کو کھوا ہون بنیان لگے نہ جڑے ہو شخص اللہ اکبر وزیر رو کے بل سنے دے جواب گھر بن جڑا حضور دا سلام کھینا ہے دا نظرانہ دا چاہی بن سبحان اللہ سبحان اللہ نظرانہ دا چاہی بن اللہ اکبر دوڑ کے وزیر ان دروازے تک پہنچے ان جوان کو 3000 دینار دلیتس ان چاہتے گھر پہنچے 2000 گھر رکھس نامانی تھے قاضی کل پہنچ گئے قاضی سے میرے شہر کو صداؤ قرضہ لاؤ سبحان اللہ سبحان اللہ یار کو صداؤ قرضہ لاؤ قاضی نے ٹیبل دے ہوتے 1000 رکھوائے آپ ممبر تے بیٹھے قرضے نیمان آلے کو صدائے سو پاکے سے تیرے یار قرضہ لیتے ہی کچھا اور چاہے دیتا ہوا کہ قاضی صاحب ایک سوال ہے وقت چیسا سال تھی گئے گوندے میرے نظر دیتا ہی نہیں سال تھی گئے ای مکان ویچا ہی کہنی اگر ایدہ مکان ہی ویچو ہاں وہ 700 دینار دا ہی 1000 دینار چاہے کشا ویچی نہیں سی اے چوری کی تھی وجہ اے چاہے قرضہ دیتا ہاں یار کو جان دینا وقت میں بھی چوری کی تھی وجہ اور مقروض رو پائے قاضی پوچھے تو کی رو نے وہ اپنا پورا مدہ سنا ہے قاضی بھی پر چھوڑ کے تلے آئے وہ کو کسی 1000 تو چاہ من قرضہ قاضی آپ لہے سے سبحان اللہ سبحان اللہ قاضی آپ لہے سی جڑے یار لیتے کہ قرضہ میں دیتے قاضی صاحب دا ہاتھ پکڑ جاتے قاضی صاحب سارا ثواب تسا نہ چاہو جڑے یار کو تھی وہ نبی دا دیدار میں اپنے یار کو قرضہ ہی معاف سبحان اللہ دکھوں نے جو پھیرا تمہیں تو درود پڑھو ہر درد کی دوا صلی اللہ سبحان اللہ اللہ جپال نبی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اے مومنہ پورا تھا چوک منگے درود نہ رکے اے مومنہ چاہ مک منگے درود نہ رکے اے مومنہ دوبارہ دا ٹکر ملے نہ ملے درود نہ رکے رات کو نیتر آوے نہ آوے درود نہ رکے اگر درود نہ رکسی تو رحمتی نہ رکسی کیا بات سبحان اللہ رحمتی نمو اور تھکے تا نہیں میں بیٹھا میں تو آپ کو 5 بجے تک رہن دوں یاسین صاحب دے گوڑے میں پکڑے پیچھے ہتھے نہیں آدھے یہ جمعے تے انگلے آدھے جڑے دوچی ازان حیاء علیہ السلام بنجانے میں کوئی پتہ نہیں ایک جوتی ہوت بائی مزید کوئی پتہ نہیں اللہ نہ یارا خدا دی قسم اگر دین سکھڑی تو مصطفیٰ دین سبحان اللہ دین عظمت والا ہے دین آلہ ہے تو آپ کو پتہ ہے تو انہیں رب کیرے نہ پیار ہے سبحان اللہ زنور مصری علیہ رحمہ ندی دے کنارے تے بدے ہم سیر کرے
اسا سیر کرو تو چھوڑی تنے دے چاچی کو سلام سوت دا کو جا کٹی ہے مامی کو سلام ملیر تی کندی آکھ رکھی ہے سکولو بھیڑ کو چور گئے بھائی دی بھیڑ تی کو تکی ہے استغفر واہ واہ نکاح کی تین گزارے استغفر یہ مومن دی زندگی استغفر اور چپ کرے دے حد یاد رکھا ہے مومن دی زندگی یہ نہیں جن دے نال نکاح کرے گزارا بے شک زنون مصری علیہ رحمہ نیچے ندی دے کنارے تے ایک ڈیڑھ دے کالے وٹھوئے کو چاہیے وٹھواں تک کپاہ کو نہیں چھوڑے دا وٹھواں نرم شاید ایک ڈانگ مار دے اللہ والے اندر انہاں دی دید ہر ویلے قدرت خدا دے نہ مکھڑے دا دل ویکھ دے اللہ والے دا بندے دا دل ویکھ سبحان اللہ اسا دنے دے سارے بوڑھے رات کو کھا تڑے نہیں کہ دا تکڑا آدھی چو گنڑی کاپ کی گاں کو سکتے فجر پر ساری گاں دا ایک تھان مارا کرتے سونے کھما میں آتے ہاں ادھر پیو کھڑی نکے تے پوت سیٹی مرے دی ابا آدھا پہ نکا بات اللہم صلی اللہ وسلم واہ بھائی واہ پوتر مسیح دی تو نمی جوتی چاہے پیو پیا دے شباز کلندری بوڑی نہیں میں مویا استغفر جڑے قوم حرام کھاور دیا وجہ بلنا مسیح تے دانے ہن کو دا نسا جڑے آدھے کھڑنی یا کنا پتو ویا دانے پیتی استغفر بکرا ہے مدرسے چوری پی گانی دستی رگڑ گانی بالا کو بکرے دے پسلے کھوا کے آدھر اہدنا الصراط المستقیم ہو پہلا ظالمہ شتیمہ کو اگر چوری کھوا میں ہاں شتیمہ کو اگر دستی کھوا میں ہاں فاتح کے آئیا کہ نعبد و ایاک بھینی دے رقبے بلا کے ہمسایہ دے بندے گھر کے کوٹھی سونی بڑھا کے اتو لکھے حاضا من فضلی ربی اے پورے فضل ہوئے جے دے ہوتے کرم ہوئے کیا بات سبحان اللہ سبحان اللہ وہ نراز تھی دے اگر جڑے بندے گھڑی بیٹھے نو چوپ باقی صبح اگر جڑے بھینی دے حق پیتی بیٹھے نو چوپ باقی صبح سبحان اللہ سبحان اللہ جڑے چمڑے پیتی بیٹھے نو چوپ باقی صبح سبحان اللہ دیکھو ظالموں نہ حرام نہ کھوائے رزق حلال گالی چگال آگی سنا چھو توبہ دی رات ہے توبہ بہو بڑی ٹھیکری کیا بات ایم بی بی ایس تلے ایف سی پی ایس تلے کتب تلے ابدال تلے غوث تلے توبہ دی ڈگری ہوتے توبہ دی ڈگری فضیل بن عیاض گالی چگال آگی بلسا ہوتا ہے زنون مصری کو یاد ہوتا فضیل بن عیاض نو تکڑا ٹکے تھے ڈاکا مار کے آدھا پہ جھتو نال بیٹھے 40 ڈاکو تلین سونے دے سلا وٹے دا بیٹھے سونے دے سلا وٹے دا بیٹھے حالی بندارا کرے دا بیٹھا چھاتے چھے لالی دی چلو چلو تھائیے چھاتے چھے بدوک دا بات کٹھے بھئی کو گھتا حلال پیا پوندے پستے گئے نا تے لالی دی چھس منظر کیا ہے چھاتے چھے کہ کے منہ کھلے دے لالی چلو چلو ناگ دے منہ چو لالی کیڑا سٹے دے ناگ تلو تے تھی گئے لالی چلی گئی فضائل دی آگ کے جہاں جا گئے والالی واپس والی وال چلو چلو کی تس کیڑا چاہیے دے ناگ سر پٹے منہ کھولے لالی کیڑا ویس سٹے لالی چلی گئی ناگ منہ بند کی تے فضائل نے ناگ دے کو اینے کی تے اور ناگ اندھا ناگ اندھا فضائل واپس آئے روندہ آیا آدھے یارو آج کو لائندہ ٹاکا کائنا مرے سا چوری کائنا کرے سا انہاں نال پوچھے سردار آج تمال ہی تکڑا ہے تے نہ وضو کی تے نہ کہیں دی تقریر سنی وے کئی منظر ساکو تے دسو وہاں کے سنائے جڑا رب انتے نام کو لالی دے ذریعے کھوا سکتے اور فضائل کو ہاتھ دے کے بکھا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ ہاتھ دے کے بکھا تو ہر نعمت دے شکر کر اے ہاتھ بہو بڑی نعمتی کو چوری دے نہ کھن ونی ڈکیتی دے نہ کھن ونی خدا دی قسم تو محنت تو ہاتھ پا پھلو لے گا کیا بات زنون مصری فرمیندے سنو تارا رب تارے نام کتنا پیار کرے آدھن ڈیڑھ دی کانڈ دے وٹھواں بیٹھے یہ وٹھواں کئی شاہ کو چھڑے دا نہیں جنید بغدادی وضو کرے دے بیٹھیا ندی دے کنارے تے وٹھواں بڑھ دا پیا جنید بغدادی صحیح نے ایمیں دو چلو کر کے دو بکو جو بھرن بھئی کو بارو کٹا جو ایمیں جو کیتے نے ایڈو پانی نکلے وٹھویں ڈانگ بارے سہرتا سرتا ہے ہاتھ کمبے تے وٹھواں بات پانی آپ نے دوچھی باری باتوں کو چاہتے چلو بھر کے اور جو پانی نکلے وٹھویں بات ڈانگ تھو تریجی باری باتی ہو عمر پیچھو مرید بول پن جا جنید ہونتا بس کرو چاہ جنید پاک دی آنکھی جو ہنج نکلیے وہاں کے وہ گھنٹی عادت نہیں چھوڑے دا میں چنگی چھوڑے وا کیا بات میرے دی شرم دے کو گھنٹی عادت نہیں چھوڑے دا میں چنگی چھوڑے وا وٹھوئے دا کم نہ کرے انسان دا کم بچا وڑے سبحان اللہ تیری مرضی سوچنا نال
दावे तू बचे दा रब रंग लेंदा क्या बात है, क्या बात है, क्या बात है। मैं तो नहीं छोड़ा चुने तुझे डेढ़ को की छोड़े आदन मैं मछली को पकड़े नदी दे विच डेढ़ परले किनारे को लगी वठुए टप मारे नदी दे परले किनारे पर वो जंगल वठुआ काला वेदा आदन मैं इन दे पिछु अल्लाह दी कुदरत को देख रहा क्या दिठे भी है अध जंगल एक बड़ा दरख्त है उनके तले एक शराबी है बोटे बोटे सराकी समझते बिना पैरे से तो नहीं मिला अच्छा सुना